جنوں نبی پاک نہ یاری لاؤں دا شوق ہے تے لائی بیٹھے ہاں تے زبان خاموش نہ رہے یاری رب دے یاری رب دے حبیب نال لا تو غیرہ دا خیال چھڈ دے رب تینوں کل مختاریاں بیڑی یا تو سارے ہی جہان دیاں تاریاں دتیاں نے آقا رب تینوں کل مختاریاں بیڑی یا تو سارے ہی جہان دیاں تاریاں کیتا پلیتانو تو پاک صفا کیتا پلیتانو تو پاک صفا تو غیرہ دا خیال چھڈ دے یاری رب دے حبیب نال لا تو غیرہ دا خیال چھڈ دے شاہ جی کل مختاری سرکار نو کیویں ملی ہے میں کہ اللہ دا قرآن پڑھ اللہ فرماتا ہے وما آتاکم الرسول فخذوه وما نہاکم عنہ فانتہوا جس گل دا اللہ دا رسول تانوں حکم دے او گل من لو جتوں اللہ دا رسول روکے اوتھوں رک جاؤ سبحان اللہ ایتھوں کل مختار نبی ثابت ہے سبحان اللہ یا قرآن کو لے پوچھے اللہ دے کلام اے دس نبی دا معراج دس قرآن سبحان اللہ دی اسرا کہندا ہے میں کہ اللہ دی پاک کلام نبی دے یاراں دا ذکر سبحان اللہ کدے بول نبی دے یاراں دا ذکر دس قرآن کہندا ہے والسابقون الاولون من المہاجرین والانصار سبحان اللہ اندے سنی دوڑے پڑھ دے جی بول سبحان اللہ اللہ دے کلام پاک کو پوچھیا اللہ دی پاک کلام پینتن پاک دا ذکر دس سبحان اللہ قرآن کے اندر 22واں سپارہ کھول یا اللہ کھل گیا سورۃ احزاب کھل گئی فرمایت نمبر 33 کھول یا اللہ کھل گئی انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ دے کلام پاک کو پوچھیا اے اللہ دی پاک کلام دس نبی دی غلامی دا ذکر ہی دس غلامی کیویں کرنی ہے اللہ دا قرآن بولے آئے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اللہ دے قرآن کو پوچھیا اللہ دے پاک کلام نبی دا میلاد دس سبحان اللہ کی بولو نبی دا میلاد دس قرآن بولیا سورۃ یونس آیت نمبر 58 قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا میں اللہ دے قرآن کو پوچھیا نبی دا نور ہونا دس قرآن کہندا ہے قد جاءکم من اللہ نور وکتاب مبین اللہ دے قرآن کو پوچھیا میرے آقا دا شان دس قرآن بولیا ورفعنا لک یہ میرے آقا دی شان سویل ہو جانی ہے جا پورا قرآن کی ہے میرے آقا دی شان کی بولو میرے آقا دی شان کون جبریل یا اللہ جی داؤد علیہ السلام نو مقام خاص کے صدیا زبور کتاب دیتی سبحان اللہ داؤد علیہ السلام نو مقام خاص کے صدیا کہ زبور کتاب دیتی یا اللہ موسیٰ علیہ السلام نو کوہ طور تے صدیا تے تورات دیتی عیسیٰ علیہ السلام نو مقام خاص کے صدیا انجیل دیتی جبریل بولیا یا اللہ ہن میرے آقا دو جہاں دی واری آ گئی ہے فخر موجودات دی واری آ گئی ہے آمنہ دے لال دی واری آ گئی ہے مدینے دے تاجدار دی واری آ گئی ہے کل نبیاں دے سردار دی واری آ گئی ہے امت غمخوار دی واری آ گئی ہے سونے یا اللہ اس آخر الزمان نبی علیہ السلام نو کس مقام تے صدنا ہے تے قرآن دینا ہے اللہ نے فرمایا جبریل جی رب جلیل
داؤد علیہ السلام نو مقام خاص تے سدیا زبور دیتی موسی علیہ السلام نو کوہ طور تے سدیا تورات دیتی عیسی علیہ السلام نو مقام خاص تے سدیا انجیل دیتی اور نبی سی اے نبی بھی ہے رسول بھی ہے رسولاں دا رسول بھی ہے تے میرا محبوب بھی ہے سبحان اللہ اینو بلانا نہیں اینو سدنا نہیں فرمایا اگر میرا نبی غارے ہیرا وچ قرآن غارے ہیرا وچ لے جا اچھی بول اگر میرا نبی غارے ہیرا وچ قرآن غارے ہیرا وچ لے جا اگر میرا نبی غارے سور وچ قرآن غارے سور وچ لے جا اگر میرا نبی میدان بدر وچ قرآن میدان بدر وچ لے جا میرا نبی میدان احد وچ قرآن میدان احد وچ لے جا میرا نبی غزوہ تبوک وچ اوتھے قرآن لے جا میرا نبی علیہ الصلوۃ والسلام فرمایا مسجد نبوی دے وچ قرآن مسجد نبوی وچ لے جا میرا نبی عائشہ پاک دے حجرے وچ قرآن اوتھے لے جا میرا نبی بیبیاں پاکاں دے اندر بیٹھا ہے قرآن اوتھے لے جا میرا نبی سفر وچ تے قرآن سفر وچ لے جا میرا نبی حضر وچ قرآن حضر وچ لے جا میرا نبی کعبے وچ قرآن کعبے وچ لے جا میرا نبی جتھے جتھے ٹردا جائے جبریل جتھے جتھے میرا نبی ٹردا جائے تو قرآن لے کے پیچھے پیچھے ٹردا جا سبحان اللہ اس نبی نو آنا کہ میرے ورگا ہے اللہ دے بندیا آقا علیہ الصلوۃ والسلام دی ذات نو سمجھیا ہی نہیں تو جتھے جتھے میرا نبی ٹردا جائے جبریل قرآن لے کے پیچھے پیچھے ٹردا جا اگر غار ہیرا وچ تے قرآن لے جا غار ہیرا وچ اقرا باسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربك الاكرم الذي علم بالقلم سبحان اللہ میں اپنے زور تو بھی صدقے جاواں تہاڈی چپ تو بھی سبحان اللہ غارے سور دے اندر ہے قرآن غارے سور وچ لے جا قرآن کہندا ہے ثانی اثنین اذ ہما فی الغار اگر نبی غارے سور وچ قرآن لے جا اگر نبی جنگ بدر وچ وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ